فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ فرمایا نبی دے آنکھیں لگو گے، نبی دی اتباع تے فرما برداری کرو گے تے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تواڈے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیواں۔ قرآن دے پروانیو اتباع محبت کیسی کئی دفعہ آگے بھی میں بیان کیتا ہے، آج بھی نوٹ کر لو میرے بھائی میرے برادر، ایک نبی دا پروان ہے، نبی دا سیابی ہے، چھوٹا جا قد ہے، سیابہ آندے نے اسی بیٹھے ہوندے تے اے ساڑھے وچ کھلوتا ہوندا تد بھی چھوٹا ہوندا، اینا چھوٹا قد اے دا نا ہے جناب رضی اللہ تعالیٰ عنہ، اینج کر کے آئے مسجد اندر آئے، اندر خطبہ ہو رہا ہے، آقا جمعہ پڑھا رہنے، جمعہ دا خطبہ دے رہنے، اینج باہر آئے نے، اندر ایک آدمی کھڑا ہویا تے جگان دے پیر علیہ السلام کو لو برداشت نہیں ہویا، پھر پیغمبر ہے آخر شریعت ہے، آقا علیہ السلام نے فرمایا اوہ اجلس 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 بیٹھ جا، آقا دا چہرہ متغیر ہو جاندہ ہے، آقا غصے وچ آ جاندے نے، فرمایا بیٹھ جا اجلس بیٹھ جا۔ عبداللہ بن مسعود جتیاں والی جگہ دینے تے عبداللہ بن مسعود دے کنہ وچ آواز پہ جاندی ہے، عبداللہ بن مسعود دے کنہ وچ آواز پئی تے پروانے ہو عبداللہ بن مسعود سوچ دینے اے عبداللہ ہون اگر ایک قدم بھی اگے رکھیا تے آمنہ دے لال دی نافرمانی چ لکھیا جائے گا۔ اللہ اللہ سبحان اللہ، تے اے باری بہ جاندہ ہے، توپ لگی ہے، کوئی چھان کوئی نہیں، باہر توپے ہی جتیاں والی جگہ جب بہ جاندہ ہے۔ آقا علیہ السلام دی یار اے تھوڑے تھوڑے اگے آ جو، میں اگے بھی کیا ہے اگے ہو جو ساتھی، باہر پیچھے جگہ ہے ہی کوئی نہیں بیٹھن واسطے، اگے اگے آ جو، آگے پنکھے چلا لو، ایک دو جڑے پنکھے چلا لو، لیکن اگے ساتھیاں نو پیچھے جڑے آ رہے ہیں بیٹھ جاؤ اگے، جلدی بیٹھ جاؤ جلدی۔ جناب عبداللہ بھی ایک ساتھی اٹھ کے چلاؤ، سارے نہ اٹھو، ایک ساتھی اٹھ کے چلا دو۔ جناب عبداللہ بن مسعود کہہ لو، پھر کہہ لو رضی اللہ تعالیٰ عنہ، اینج کر کے توجہ میری طرف، جتیاں میں جب بہ گئے، آقا علیہ السلام دی اچانک نظر پئی، اے ذرا تکنا، آقا دی نظر پئی تے ویکھیا عبداللہ باری بیٹھا ہے، تے آقا فرماندے نے اے عبداللہ جی سونیا محبوبہ جمعہ دا خطبہ ہے، آقا فرماندے نے عبداللہ یار تو باہر جتیاں وچ بہ گیا ہے، کی گل ہے، طبیعت ٹھیک ہے تیری؟ ہائے ہائے طبیعت دے ٹھیک ہے، اندر جگہ تم باہر بہ گیا ہے۔ تے جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا تسی آکھیا اجلس بیٹھ جا، تسی آکھیا اجلس بیٹھ جا، تے میرے کنہ میں آواز پئی ہے تے سونیا میں ایتھے ہی بہ گیا، میرے ایمان میرے ضمیر نے اجازت نہیں دیتی، اے عبداللہ اگر اگے بڑھیں گا ہن ایک قدم بھی اگے رکھیں گا تے آمنہ دے لال دی نافرمانی وچ لکھیا جائے گا۔ میرے ویر میرے برادر اگلی گل بڑی پیار والی بڑی محبت والی، ذرا کنہ دیاں کھڑکیاں دل دیاں تختیاں کھول کے سنے آندے، آقا علیہ السلام نے ویکھیا انی محبت اینا پیار، جگاں دے پیر فرماندے نے یار عبداللہ میں تینوں تے نہیں آکھیا، میں تے اندر آکھیا سیگا، ساتھی اندر کھڑا ہویا انہوں آکھیا لہٰذا اگے آ جا، لہٰذا اگے
اگے آ جا۔ اور پروانیوں گل ذرا پیار والی ہے، محبت والی ہے، میں صدقے تے قربان جاواں۔ جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اسے حالت اندر جویں پیراں پار بیٹھے نے اوویں رڑنا شروع کر دیندے نے، اوویں اگے رڑ دے آ رہے نے، رڑ دے آ رہے نے۔ آقا علیہ السلام نے ویکھیا، آقا فرماندے نے یار عبداللہ کی گل ہے، طبیعت تیری ٹھیک ہے، کیویں رڑدا آ رہے ہیں، رڑدا آ رہے ہیں۔ آندا سونیا محبوبہ تسی آکھیا کہ اگے آ جا، مینوں کھڑے ہون دی اجازت نہیں دیتی، لہذا جس حالت اندر سی میں اسے حالت اندر ہی رڑ پیا۔ اے محبت فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اور پروانے ہو تک کے آجے بھئی نہیں بے آرام نہ ادھر۔ آقا علیہ السلام انج کر کے جگان دے پیر علیہ السلام نے ایتے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک اور نبی دا پروانہ ہے، ایک اور نبی دا صحابی ہے۔ اے آئے آقا مسجد اندر، آقا مسجد اندر ہے، میں صدقے تے قربان جاواں۔ اے آن والا آیا تے ہاتھ اندر انہیں سونے دی انگوٹھی پہنی، سونے دی انگوٹھی پہنی ہے۔ ہائے ہائے اور بھئی نہ اشارہ کر، تینوں اگے آ گیا نہ اشارہ کر۔ سونے دی انگوٹھی پہنی ہے تے آقا علیہ السلام دی نظر پہ جاندی ہے تے جگان دے پیر علیہ السلام فرماندے نے، ہائے حدیث اندر آندہ ہے آقا نے ناراضگی دا اظہار کیتا۔ آقا فرماندے نے تینوں پتہ نہیں سونا مردہ ہوتے، بولو ہون نہ بولے آدھے، سونا مردہ ہوتے، گج کے بولو سونا مردہ ہوتے، سونا مردہ ہوتے۔ اس واسطے میں کہلوا رہا کلو اگر کوئی کرے گا تے رب دی پکڑ اندر آئے گا۔ میرے گھر اندر بیٹھ کے تو اے بات کیتی سی کہ سونا مردہ تے حرام، تے تو سونا پہن کے آ گیا۔ بعد ساڑھے علماء انہوں نے اتھے غلطی لگ جاندی ہے، وہ آندے نے کہ وہ صحابی سی، مدینے دا رہن والا سی، حالاں مدینے دا رہن والا ہوئے، نبی دا صحابی ہوئے، او دے علم وچ بات آ جائے تے خدا دی قسمیں پھر او ایسی حرکت کر سکدا، بولو کر سکدا نہیں۔ اور اے آن والا مدینے دا باسی نہیں، بلکہ باہروں آیا ہے، دیہاتی آدمی پتہ نہیں سی، مسجد آ گیا، نماز دا ٹائم ہے، اگے آگے ولیا گیا، انہوں کی پتہ سی کہ ہائے تے آندھا سونیا مینوں نہیں پتہ، مینوں نہیں پتہ۔ آقا فرماندے نے اچھا تینوں نہیں علم، اے سونیا مینوں نہیں علم۔ انہیں جلدی نال انگوٹھی اتاری تے انج کر کے باہر سٹ دیندا، اور قرآن دے پروانیوں ذرا غور کرے آجے۔ آقا علیہ السلام دے چہرے تے رونقاں آ جاندیاں نے، خوشیاں آ جاندیاں نے۔ آقا فرماندے نے اے اللہ اینوں معاف کر دے، اے اللہ اینوں معاف کر دے۔ میرے بھائی میرے برادر، اے صحابہ آقا علیہ السلام گھر تشریف لے گئے تے صحابہ آندے نے یار اے انگوٹھی جیڑی سیگی تو انہوں اپنے کولے رکھ لیندا، چلو اتار لئی سی تے بیوی دے کم آ جاندی، بیٹی دے کم آ جاندی، یا انہوں فروخت کر کے ہور کسے کام دے اندر تو لے سکدا سی۔ کہن لگا ہوئے کیویں دی گل کر رہے ہو؟ اور جس انگوٹھی تے ویکھ کے آمنہ دے لال نے ناراضگی دا اظہار کیتا ہوئے، ایسی انگوٹھی نو میں اپنے کول رکھنا گوارا کر سکدا؟ کل بیٹی نو دیاں، بیوی نو دیاں، بیٹی دے ہاتھ اندر دیکھا اے او انگوٹھی ہے جی دی وجہ تو آمنہ دے لال نے ناراضگی دا اظہار کیتا ہے، اے او انگوٹھی ہے جی دی وجہ تو آقا علیہ السلام غصے دا اظہار کر دینے۔ ایسی چیز نو میں اپنے گھر دے اندر نہیں رکھنا چاہتا۔ تے قرآن دے پروانیوں اگلی گل سنیا جے، اگلی بڑی پیار والی، بڑی محبت والی۔ وہ کوئی ساڑھے ورگے تے نہیں سی نا مسلمان، اسی تے مسیتے جتیاں نہیں چھڑ دے، کیوں بھی جمعہ پڑھن آئے جتی نہیں، ایسی گل نہیں۔
جمعہ پڑھن والا میرا جتوں تک نال ہے جے جمعہ پڑھن والا ایسی حرکت کردہ بولو کردہ کیوں بھی تسی آئے ہو کرو گے اے باہروں ہی کوئی کردہ ہے باہروں آیا کر کے چلا گیا بدنامی جماعت دی اس واسطے اب پچھلے دن ساڑی تو ویسے ہی جماعت پہلے ہی ماشاءاللہ بچاری کمزور ہے لیکن اللہ انہوں دل رب نے دیتے ہیں دل ہے نے پویں جویں دے بھی دے لیکن الحمدللہ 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 بڑی محنت بڑی کوشش کر کے یو پی ایس بنایا بیٹری رکھی وہ ایک آیا دے لے کے راہ پہ چلو ابھی اسی آنے جڑی ہون لئی یہ بھی لے جو کیوں بھی گل ٹھیک ہے اسی انشاءاللہ رب توفیق دے گا اسی بناؤں دے رہاں گے تسی اپنی جہنم بنان دے جاؤ ہائے ہائے ایتھے جتی نہیں چھڑ دے تے اے ویہلا نبی دا پروانہ ہے انگوٹھی سوڑ دیتی تے پروانے میں تاریخ اندر پڑھیا ہے آقا دی زندگی اندر آقا جب تک زندہ رہنے انگوٹھی اتھے پئی رہی ہے کسے نے چکنی گوارا کی تھی او بولو کسے چکنی گوارا کی تھی اگے میرے صدیق دا دور ہوندہ 2 سال صدیق اکبر نے خلافت کی تھی انگوٹھی اتھے پئی کسے چکنا گوارا کیتا اگے دور آندہ میرے عمر بن خطاب دا کہو رضی اللہ تعالی جنہ مجمع انہی آواز نہیں کہو رضی اللہ تعالی عنہ انہاں دا دور آندہ 10 سال تک دور حکومت کر دینے دور خلافت ہے لیکن انگوٹھی اتھے ہی پئی ہے کسے نے اٹھانی گوارا کی تھی اگے میرے عثمان دا دور آندہ میں صدقے تے قربان جاواں تاریخ اندر لکھیا 6 سال تک انگوٹھی پئی رہی ہے لیکن اس تو بعد کچھ حالات یہ میں دے بن گئے اور ویسے بھی کوئی گرد و غبار مٹی آ کے جڑی ہے او انگوٹھی مٹی دے اندر تے دب گئی ہے لیکن کسے نے انہوں اٹھانا گوارا کیتا نہیں